زندہ مردہ مردہ اللہم صلی اللہ دعائے ظہور امام زمان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائی فی هذه الساعة وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعنا عطا تسکنہ ورطون متمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی اللہ محمد وآل محمد بسم اللہ الرحمن الرحیم یا مدبر الامور یا باعث من فی القبور یا مجری البحور یا ملین الحدید لے داود علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم انی اسألکا بے حق یا زامن آہو ادرکنی فی سبیل اللہ مددی آل محمد پاک خالق جتنے مومن سید سردار مولد عزدار دور نزدیک توں بادشاہ حسین دی صفت حاضر مالک میرے سمیت سارے دی حاضری منظور فرما ذکر دا صدقہ جس صاحبان نے جس حوالے نال پانی پیمامن تو راہ دسن تک جو ذکر مومنت فرمائی مالک سارے دی حاضری منظور فرما ساؤنڈ والے بھائی کیمرے والے بھائی الیکٹریشن جس صاحبان نے انتظامیہ گورنمنٹ دی انتظامیہ یا ساڑی اپنی انتظامیہ جس صاحبان نے جس حوالے جو معاملت فرمائی مالک سارے دی حاضری منظور فرما جتنی جھولیاں اولاد واسطے سکتی ہیں بادشاہ حسین دے آخری سپاہی دا واسطہ مالک کو جھولیاں آباد و شاد فرما جتھے مومنین مومنات تکلیفات چن صدقہ سید الساجدین پاک امام دیاں تکلیفاں دا مالک میرے سمیت سارے صحت والی زندگی عطا فرما ذکر دا صدقہ ہر علی ولی اللہ پڑھن والے دے مال رزق بخت چ مالک اضافہ فرما تری ذات کریم اس نگری دے جتنے محبان اہل بیت دار فانی تو چلے گئے ذکر دا صدقہ تمام دیاں قبرانوں آل محمد دے نور نال منور فرما آمین ہی ایک ایسا فکرہ ہے بھئی آج آپاں کسے واسطے آکھ رہے ہیں تو کل کوئی ساڑھے واسطے بھی آکھے ملت علی آمینہ کو دعا سارے واسطے ہے مالک حاضرین مجلس دے مرحومین دے درجات بلند فرما بانیان دے مال رزق بخت چ مالک مزید اضافہ فرما آئمہ تحرین دی عزت و طہارت دا صدقہ ملکہ شام دی زری دی تو آپ محافظت فرما ہر علی ولی اللہ پڑھن والے دے مالک مال رزق بخت چ اضافہ فرما میرے تو پہلے میرے بعد میرے سمیت جتنے مداح اہل بیت پاکاں دی پاک بارگاہ وچ بلہائے عقیدت پیش کر گئے پیش کرے سن مالک سارے دی حاضری منظور فرما لکھاں تے کروڑاں دعاواں دی ہکو دعا سڑبار میں ہادی مہدی آقا مولا دا جلدی ظہور فرما جڑا بندہ چاہندا ہے ظہور جلدی ہوئے اتنی ہی بلند صلوات پڑھے دعا ہے وارث ذکر دے تساں سارے دی ڈیوٹی حاضری اپنی پاک بارگاہ وچ منظور مقبول فرماویں مالک تھان کسے کمینے دا محتاج نہ کرے ملک نواز شاہ صاحب دا حکم آئی تے جناب دیاں زیارتاں نصیب چھان اگر نیٹ دے حوالے نال ویکھیا جاوے تو مینوں اس ٹائم کدیں رحیم یار خان دے نیڑے ہونا چاہیے بھئی یہ ذکر دا زندہ معجزہ ہے تساں نجی کام واسطے بورے والے جاؤ ہٹ دی یاری دے لائے ویندا ہے حسین دے ذکر دا کمال ہے بہ ایک پنجاب پڑھنے ہیں تے دوئی سندھ وہاں پڑھنے یہ ذکر دا زندہ معجزہ ہے جڑے پیچھے چپ بیٹھے ہو تو اڈے واسطے ہی میں حاضر ہویا بھئی کبھی سنا ہے کہ تارے زمین پہ آتے ہیں بھئی انہونی بات ہے میں ایک محرم پڑھیا
میلسی دے نال ہے نا جلا جیم، ڈاکٹر حاجی غلام مرتضیٰ بھٹی صاحب کو جی وہ بھٹی صاحب میرے بانی ہیں سائیں جی، میں یہ سطر پڑھی بھائیا جی وہی میں باندھے ہیں ممبر دے نال، میں پڑھا اب کبھی سنا ہے کہ تارے زمین پہ آتے ہیں، ہو سکے کوئی نہ بھائی نہ ہوں والی گل آئی میں پھر پڑھیا بھائی کبھی سنا ہے کہ تارے زمین پہ آتے ہیں، میں سطر بھی پڑھ ساں جناب دے چہرے بھی چیک کر ساں کیڑا بالان دے کھل میں لگو ہے، کیڑا مجلے سندا پیا، کیڑا جا ملی بیٹھا تو وطن گھارے جڑا 100 سوا 100 بیٹھے ہو سارے میری رینج چنے چکوال بھلوال سرگوتے چلو 20,000 دا مجموع ہوئے، میں کدے ہیک ہی نہیں پھرکھن دیتا، وہ مجبوری ہے بے گھرے کھلے پڑھ دے ہیں، میں یہ سطر پڑھی نا کبھی سنا ہے کہ تارے زمین پہ آتے ہیں، ہو سکے کوئی نام ہے کہ در علی پہ چلو ہم تمہیں دکھاتے ہیں، شاباش حیدری سبحان اللہ بھائی مہربانی حیدری در علی پہ چلو ہم تمہیں دکھاتے ہیں، اور کتنے باولے ہیں علی کے دشمن، ہتھیلیوں سے یہ خورشید کو چھپاتے ہیں، سیانے بندے بیٹھے ہو بلا ہاتھ نال چان لکدا ہے، بندہ جیڈے وڈے ہتھاں لاوے جے ہاتھ کرے سی تا ہاتھ نال او دا منہ لک سکدا ہے، چان نو کوئی فرق نہیں پا، بندیاں دے مقابلے چاہتے نا جی تے چٹے دوزخی ہوئے پائے، ویڑا آل محمد دا اس بوے تو علاوہ اور بوہ کوئی نہیں، تو کائنات پھر لائے پوچھا کیوں خیر ہے جناب، کئی بندے الیکشن تو پہلو ہرے ودے ہوندے، بھائی پوچھی وے سائیں خیر ہے الیکشن وادن جی ہار گیا، میں کہا جے تا پرچیاں ہی نہیں پہیاں، انہاں کہا جی ساڑھا کینڈیڈیٹ جی تو کوئی پہلو ہرے پایا ہے ملک صاحب، میں کہا تے پارٹی بدل لو، انہاں کہا نہیں بدلے نے عہدے شریک ہو گئے، اور بندیاں دے شریکے چ تجھوے بوہ چھڑے سے اچھا کوئی مالک ہوئے تے چوک تے کوڑی بوتھی نال آدھا بیٹھو وے میں علی نو نہیں منیندا، بھلا تیرے نہ منن نال کوئی علی نو فرق پوندا ہے، کوئی مننے تاں بھی علی علی ہے، کوئی نہ مننے تاں بھی علی ہے، ذاکر میرے سامنے بیٹھے میں ہی ناندی دعا دا ذاکرہ صفدر براج داد بندی ہوئے تو وط دے میں ایویں نہیں، میں انہاں شاعران دیاں 2 سطراں پڑھواں جڑے وچ بابے بیٹھے ہو بزرگ تو ادھر دعا لینی ہے، انہاں شاعران دیاں سطرن جڑے کلام لکھ کے مسلے تے رکھ دیندے ہیں، سویرے بادشاہ حسین دے دستخط ہوویں نہ تو وط پڑھ دے ہیں، ایک ہے میر انیس اے سید ہے تے دوہ ہے مرزا دبیر اے غیر سید ہے، اج میں گھریں بیٹھا دونا بلا کوئی صفدر نال تو میں وڈا ذاکرہ ہاں میں انصاری بیٹھو ہے، اے سارے نال سینیئر ہے، اے سکھنا جی میں وڈا ذاکرہ، محسن آکھنا چھڈو اترے ہی بڈھڑے ہو گئے، میں وڈا ذاکرہ ہے، میر صاحب تے مرزا صاحب دی میں سوچ آئی، او آکھے میں وڈا شاعر ہاں، میں آل محمد دی مدحت زیادی لکھ دا، میر صاحب آکھے میں لکھ دا، مدینے والے کیڈے کریم ہیں، میر صاحب نو سب بادشاہ نے فرمایا تو ساڈا خون ہے، تے او امتی ہو کے ساڈی مدحت لکھ کدیں فوقیت نہیں لینی اس تے، اسے راتی وقت مرزا بادشاہ پیا دن تو امتی یاد دے،
کدے تو اچائی نہ پیا لائیں جو میں اس تو وڈا شاعر ہاں ہن دوہاں نوں پتہ لگ گیا رات مک گئی دن چڑھ پیا چوک وچ ملاقات ہوئی ایدو میر صاحب دا گارا ایدو مرزا صاحب دا گارا ایدو وہ ٹریا چوک دے وچالے آئے تو مرزے دے دل وچ خیال آیا اج بلا شاعری دا پتہ نہ کر لیں جو میں وڈا شاعر ہاں یا میر صاحب وڈا شاعر اے میں چوک وچ ملے جدہ ملے تا سب تو پہلے بیٹا بیٹھ جاؤ سب تو پہلے مرزا صاحب کلام شروع کیتا گل کہیں شروع کی تھی بولو مرزا صاحب پہ پڑھ دن ہاں مل گئی مجھ کو خدائی یا علی کہنے کے بعد وہ بندہ مجلس وچ بیٹھا ہی کوئی نہیں جڑا ایڈی سونی سطر تے نہ بولے مل گئی مجھ کو خدائی یا علی کہنے کے بعد ملک جی میر صاحب مسکرا پہ انہوں نے فرمایا ہاں ایسا ہوتا ہے بھائی یا علی کہنے کے بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے صلوات الحمدللہ الذی خلق کل شیء فقدرہ تقدیرا بلند تر صلوات گلی گلی میں لگاؤ علی علی کی صدا بندہ علی دا کھاوے تو علی دا گاوے ہی صحیح گلی گلی میں لگاؤ علی علی کی صدا کیوں علی علی کے وظیفے کمال کرتے ہیں علی علی کے وظیفے کمال کرتے ہیں اور لگا بتاتے ہیں ہم علی والے کا کھاتے ہیں اور کھاتے سبحان اللہ صداقت تیرا بھلا ہوگا کہ ان کے ہاتھ سے کوثر کا جام ملتا ہے ضمیر جو بھی پکارے اسی کے کام آئے کہیں نصیب سے ایسا انعام ملتا ہے نصیب سے ایسا امام ملتا ہے منافق کو ولایت کا ولی اچھا نہیں لگتا ملک جی منافق کو ولایت کا ولی اچھا نہیں لگتا جو بزدل ہوں انہیں شیر جلی اچھا نہیں لگتا آخری سطر پڑھساں تے چہرے ویکساں بکیڑا حاضر بیٹھا میں اکھے جو بزدل ہوں انہیں شیر جلی صحابہ کی محفل میں محمد نے یہ فرمایا کہڑی گل غلط ماؤں کے بچوں کو علی اچھا نہیں لگتا طاقت نال مل کے بولو حیدری سبحان اللہ میرا خیال ہے کیمرہ واحد ازاداری آلے ہیں بقائے تو اتھے بڑے میرے ہاں چلو اے میرا پیغام ہے مالک
مال رزق بخت چ اضافہ فرماوے۔ اے محرم میں ملک جی اے پورے 2.25 مہینے علی علی تے حسین حسین دی صدا ہوندی، کریا کریا نگر نگر آ مرشد تیری انتظار کھلا، شہر شہر کوچے کوچے یا علی یا حسین یا علی یا حسین، اے ہر شہر ہر گلی ہر ملک تے ہوندا ہے۔ اے پاکستان وچ بورے والا دی سرزمین تے رتے ٹبے دے آس پاس اے جڑا اساں حسین حسین کردے ہیں، اس دی وجہ کیا ہے؟ یہ ایک کسوٹی ہے، جنہیں بھی بغض ہو تطہیر کے گھرانے سے، انشاءاللہ بھجدے ہی متھے نہ لگے، جنہیں بھی بغض ہو تطہیر کے گھرانے سے، وہ پاک جتنے بھی ہوں پلید رہتے ہیں، جو مرضی کر لے، وہ پاک جتنے بھی ہوں بولو پلید رہتے ہیں۔ آتا ہے محرم تو کھل جاتا ہے یہ راز، کہڑا ہمارے ملک میں کتنے یزید رہتے ہیں۔ مہربانیاں سائیں آباب مولا توڑا ٹورایا منظور و مقبول فرماوین۔ تے ایک اعلان سن لو، 2 صفر المظفر کیڑی ڈیٹ ہے؟ 2 صفر دربار بابا معصوم شاہ سے سید علی حمزہ بخاری صاحب کو مجلس ہو سی، اشتہار وہ نیٹ تے گردش کر رہے ہیں تے لگے ہوئے بھی ہیں۔ ایک محاورہ ہے پرواہ نہیں، بھائی بندہ اس لئے مطمئن ہوندہ ہے نا تو وطا دے پرواہ ہی نہیں۔ بھائی نوازش دمال رزق بخت چیز اضافہ ہوئے بھائی مثلا کوئی بندہ انہوں آکھے جو سجاد نہیں آؤ تے جدہ اس میرے نال رابطہ کیتا، میں کہ جناب میں پرواہ ہی نہیں، جدوں آ رہے ہیں اس دا میرا وعدہ ہے۔ آئی ڈیٹ آئی مجلس دی، کوئی اٹھی تے آکھے جی مجلس کراؤ نہیں ملاک، انصر میاں ویکھنا لیکھنا میاں جانتی کر پرواہ ہی نہیں، مجلس دے اشتہار لگے ہوئے سارے ذاکر پہنچے ہوئے تو نہ پڑھنا ہے۔ یہ لفظ پرواہ نہیں، اگر تسا پرواہ تھوڑی جی میں در کرو تو میں تو انہوں پرواہ نال قصیدہ سنائی۔ پنجان دی ولا مل جائے پھر پرواہ نہیں، سپیکر کھولے ویرا، پنجان دی ولا مل جائے پھر پرواہ نہیں، پنجان دی ولا مل جائے پھر پرواہ نہیں، پنجان دی ولا مل جائے پھر پرواہ نہیں، پنجان دی ولا مل جائے پھر اسا پرانے نوکر ہیں سائیاں دے، پنجان دی ولا وائی کوہ چنگی ہوندی ہے جنگی بھوئیں چنگی بن جاوے، پنجان دی ولا مل جائے پھر پرواہ نہیں، اگلے پچھلے رل کے بولو حیدری، ولا مل جائے پھر پرواہ نہیں، پنجان دی ولا مل جائے پھر پرواہ نہیں، پنجان دی ولا مل جائے پھر وطن آلے کتنی داد دے ہو منو سانی تے، پنجان دی ولا مل جائے پھر پرواہ نہیں، پنجان دی ولا مل جائے پھر پرواہ نہیں، مولا علی دے قدمہ دے
تھوڑی جئی جے کر بان دجا مل جائے پھر پرواہ نہیں سبحان اللہ سائیں مہربانیاں جی وطن والوں دی خیر ہوئے پھر پرواہ نہیں آج کوئی کہے نو چاکھے نا شاءاللہ مریں وہ ہفتہ ہفتہ بلندہ ہی نہیں بے میں نو پلوتا کیتا سو مریں ڈر نہ فرشتہ آسی علی تو پوچھتے ایویں نہیں آندہ پرواہ نہیں تے غور رہے سنا بھائی مرن دے کل پیا ہر کوئی ڈردا ہے جڑے نہیں بولے کوئی تھوڑے کول نمبر ہے فرشتے دا تو بتا ہاں نہ کرنی چاہی دیئے پھر سنا بھائی مرن دے کل پیا ہر کوئی ڈردا ہے مرن دے کل پیا ہر کوئی ڈردا ہے مرن تو پہلے پیا ڈر ڈر مردا ہے مرن تو پہلے پیا ڈر ڈر مردا ہے شیعہ نو مرن تو آدھا نہیں ڈر کیونکہ انہوں پتہ ہے کفن دے اندر خاک شفا مل جائے پھر پرواہ نہیں ہتھن سلام ہے بھائی سبحان اللہ سبحان اللہ جی وہ اپنے قاری صاحبان کمالی دے قاری جان محمد مرحوم انہوں نے ایک بندہ ملے انہوں نے کہا قاری صاحب یا حسین تے یا علی کرن نال جان نہیں چھٹنی پلے سرات وال تو بریک تلوار تو تیز تے 50,000 سال پیدل ٹرنا پوسی تے پار جنہ تے قاری صاحب آس پہ انہوں نے کہا جی یہ تے نالنگا آنا لیاں گلہ نے سدھی دسو رستہ ہے ہی کوئی نہ 471 ملک جی میرا گھر ہے میں سارے مہربانہ دے سامنے شعر بھی پڑھساں کتاب دا حوالہ بھی دے ساں راوی دا نام بھی چیساں تے ہمیں کوئی کاوڑے وقتے تھا آدھی مرضی تھے جس مقام تے بیٹھے ہو پوری توجہ انہاں کہا جی 50,000 سال پیدل ٹرساں ہیں اس پول تے وال تو بریک تلوار تو تیز تے پار جنہ تے قاری صاحب مسکرا پہ میں ہوں تو انہوں کتاب دا حوالہ بھی دے کے جا رہے ہیں راوی دا نام بھی دس کے جا رہے ہیں تے جیڑا پکا بیٹھا رہے وقت او جانے تے مولا علی جانے زندہ و سلامت رہو سنا بھائی من دا پلیو تو لنگنا بموقع پر سبحان اللہ جے دل بولے تو پھر بولنا ہے جے دل بولے تو پھر بولنا ہے سنا بھائی من دا پلیو تو لنگنا بموقع پر من دا پلیو تو لنگنا بموقع پر اکھی نال پڑے ہے میں سوائے کے مور کدے اندر جاگو پڑے ہے میں کڑی گل کے مور کدے اندر حضرت آئے شادے پیوں نے فرمایا شیعہ درابر مولا علی دا لکھیا ہویا مل جائے پھر پرواہ نہیں شاباش مہربانی صاحب تارک برا اس لئے تو سکے ہی نہ ہے میں گال کی تھی بھائی بندیاں دی دشمنی چٹے دوزخی پہ ہوندے پوچھیوے نہ راؤں 83 آلیاں دی روں میں خیر ہی نہیں ادھے انہاں کہ نہیں ادھے شیعان تے بوت آل محمد دا وہ تیری لڑائی تکائی امانہ نہ لو سی ہاں ایک بندہ ہوئے تو وہ آکھے بھی میری
71 ਚੱਕ ਵਾਲਿਆਂ ਨਾਲ ਬਣਦੀ ਨਹੀਂ ਤੇ ਵਿਚਾਲੇ ਵਾਲੇ ਚੌਕ 'ਚ ਮਕਾਨ ਗੱਤੂਆਂ ਉਹਨਾਂ ਆਖਣਾ ਸਾਈਂ ਕੁਟੀਵਣ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਤੁਹਾਡਾ। ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਜਾਗੀਰ ਹੈ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡੀ ਬਣਦੀ ਨਹੀਂ ਤੇ ਚੱਕ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਰਾਣ ਦੇ ਸਨ। ਓਏ ਇਹਨਾਂ ਦੀ ਮਲਕੀਅਤ ਚੱਕ ਆਈ, ਜਿਹੜੇ ਚੱਕ 'ਚ ਨਹੀਂ ਰਾਣ ਪੈ ਦਿੰਦੇ। ਹਸਨੈਨ ਦੀ ਮਲਕੀਅਤ ਜੰਨਤ ਹੈ। ਹਸਨੈਨ ਦੀ ਮਲਕੀਅਤ ਜन्नत है। बंदियां दी लड़ाई है जो दोज़खी पे बढ़ना है तेरा मुकद्दर आप दा। ते कसीदा एक होर पढ़वा मैं वेखे दाद मैनू मिली है कोई 85% जो अगे मैं पढ़े होया कसीदा ते जेड़ा हुण पढ़ूँ तुहानू आंदा कोई नहीं। दरूद पढ़ो तो मैं पढ़ सा कसीदा। शिया दराबर हे मौला हैदर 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 शिया दराबर। गल औखी है जरा ये मैं समझा लई ना आंसर जी में। कसीदा तो मेरे साल का शाहकार है ते भाईया 71 55 ते 87 वाले ये बोल पवें तो राती 2:30 बजे ये ना बोले थके 1:45 बजे याद पढ़ खड़ा। मिलके बोलो हैदरी हे मौला हैदर दुनिया ते जिंदा कोई नहीं हम सहे अली साडी जिंदगी है अली साडी बंदगी है अली साडी जिंदगी है अली साडी बंदगी है अली दे बाजू किसे दा गुजारा नहीं। ताकत नाल बोलो सुभान अल्लाह। अली दे बाजू किसे दा मैनू 25 साल हो गए हुसैन दा जिक्र करेंदे आ। ये सोहनी ते सादी सतर मलक जी ये पहली दफ़ा जनाब दी अमानत वेखा वतन वाले कितना मोल पेंदे जिस जिस मकाम ते बैठे हो पूरी तवज्जो सुना भाई। जेंदे दिल विच मौला अली दी बिलानी अल्लाह पिया आखदा मैं उस दा खुदा नहीं। सुभान अल्लाह सुभान अल्लाह। फिर सुना भाई। जेंदे दिल विच मौला अली दी बिलानी अल्लाह पिया आखदा मैं उस दा खुदा नहीं। फम वाला फरमान नबी दा फम वाला फरमान नबी दा जेड़े जेड़े बंदे नू भी याद रहा नहीं। भवे ओ हाजी होवे भवे ओ नमाजी होवे भवे ओ हाजी होवे भवे ओ नमाजी होवे ओ बंदा अल्लाह नू लगदा प्यारा नहीं। सुभान अल्लाह साईं। मैं राजी हाँ वतन वाले लोग कट्ठे होके आ गए शिया सुनिया दे नूरी नबी कोल। या रसूल अल्लाह ये भला पाक बतूल दी शादी केड़े वेड़े चो सी। शिया सुनिया दे नूरी नबी फरमाया मालिक हुण मैनू तंग करें दे ए नित पुछ देन। मालिक फरमाया तो तू परेशान न हो आज रात फैसले दी रात है। अच्छा आज रात फैसला कौन रात इन्हों आख चा जेड़े घारे च जोरा तारा लासी ना पाक बतूल दी शादी उसे घारे चोसी कि ना हमजा साईं तैयारियां कीतियां लेकिन तुहाडे ते मेरे पीर अली केड़ा काम कीता मदीने दे लोगां केड़े केड़े काम कीते ते अली मौला केड़ा काम कीता सुना भाई। बैठे रह मदीने वाले घरों सजा के साडा मौला बैठा रिया
مسلے نو بچھا کے علی والے دا ہاتھ بلند ہونا چاہیے سبحان اللہ ہاتھ بلند کرو حیدری سبحان اللہ بھائی بیٹھے رہ مدینے والے گھرانو سجا کے ساڈا مولا بیٹھا رہیا مسلے نو بچھا کے لا کے چکر مدینے دے ول لا کے چکر مدینے دے ول زور لائے پیا علی دے گھر آکے صابر آکھے زورا علی دا چھڑ کے بوا صابر آکھے زورا علی دا چھڑ کے بوا صابر آکھے زورا علی دا چھڑ کے بوا کسے گھر اترا اے رب نو گوارا نہیں آباد و شاد رہو اچھا جی میری نوکری ہے پھر چا سنا پائیں بیٹھے رہ مدینے والے گھرانو سجا کے ساڈا مولا بیٹھا رہیا مسلے نو بچھا کے بیٹھے رہ مدینے والے گھرانو سجا کے ساڈا مولا بیٹھا رہیا مسلے نو بچھا کے لا کے چکر مدینے دے ول لا کے چکر مدینے دے ول زور لائے پیا علی دے گھر آکے صابر آکے زورا علی دا چھڑ کے بوا صابر توجہ زورا علی دا چھڑ کے بوا کسے گھر اترا اے رب نو گوارا نہیں آباد و شاد رہو زندہ و سلامت رہو وطن تے محرم دا فائدہ لدا ہے بھائی جناب دیاں زیارتاں ہی ہوندیاں رہی ہیں تے مجلساں ہی پڑھ دے رہے ہیں حسین دا ماتم این ہوندا این تے میں حیران ہونا بہت ہی میرا ہے سینہ ہی میرا ہے لگدا کدا ہی ہور دے کہنوں تو سمجھ آئی ہے یار اچھا بھائی میں کیڑا سستا ذاکر ہاں جیڑا مجلس وچ نہ بول سکے نمبر لائے لائے کہیں دیرو فون تے داد دے وے میں موڑی راضی ہوں بھائی ہاتھ ہی میرا ہے سینہ ہی میرا ہے تے لگدا کدا ہی ہور دے میں نے کہا طبیب سے سینے میں درد ہے نسخے میں اس نے ماتم شبیر لکھ دیا مہربانی بھائی میں علماء دا خادم حق دے عالم دی جتی میرے سر دا تاج علماء حقہ دیاں جتیاں چبان والا ذاکرہ مینوں آج تائیں کوئی مجتہد نہیں لگتا ببانگے دو حل کیمرے دے سامنے کھلا دا بھئی دے پیران دی مٹی ماتمی دی آنکھی نو شفا دے میں ایسے ماتمی بھی کھا سکتا ہوں جنہاں دے پیران دی مٹی مجتہد دی آنکھی نو شفا دیتی بشرتے ایک کہ ماتم بوضو ہوئے چیتا کر لو میری گلاں ہوندیاں کوڑیاں تے بانڈے تو میرے چوا کوئی نہیں سکدا رتے ٹبے چو سچیاں دے منبر تے میں آکھدا پیاں بھائی اس ماتمی نو کوئی فائدہ نہیں نے جیڑا نماز نہیں پڑھدا تے اس نمازی نو کوئی فائدہ نہیں نے جیڑا ماتم نہیں کردا ماتمی دا رتبہ مرتبہ توقیر کیا ہے جڑے جڑے بندے حسین دا ماتم ثواب سمجھ دے ہو ہتھاں دی زیارت کراؤ کتنے ماتمی مجلس وچ بیٹھے ماشاءاللہ سارے ماتمی بیٹھے ہو اے حسین دے ماتمیاں دے بلند معیار ہیں
جاگ دے بیٹھے ہو حسین دے ماتمیاں دے بلند معیار نے حسین دے ماتمیاں دے بلند معیار نے حسین دے آؤ جی بسم اللہ سید بلند معیار نے حسین دے ماتمیاں دے بلند معیار نے حسین دے ماتمیاں اتنا معیار بلند ہے حسین دے ماتمی دا حسین دے ماتمیاں دے بلند معیار نے جنہاں تے خوش زہرا جنہاں تے خوش زہرا او بس عزدار نے سبحان اللہ مہربانی جی جنہاں تے خوش ہے زہرا او بس عزادار ہیں ماتمی دی توقیر کیا مرتبہ کیا شان کیا سنا بائیں آسان ماتم کیا ہے بطول دی پاک دعا ہے ہر بندے واسطے پڑھ رہا سبحان اللہ پھر سنا بائیں آسان ماتم کیا ہے بطول دی پاک دعا ہے آسان ماتم کیا ہے بطول دی پاک دعا ہے بطول دی پاک دعا ہے تیرا زی ماتمیاں تے علی سردار سبحان اللہ سبحان اللہ بھائی میں راضی ہوں وطن والے سونا پہ سن دے ہو امیر ممکنات مولا علی اگو اگو پہ ٹر دے تے پچھو پچھو پیارا نوکر جناب کمبر کاری ایک بڑا سریلا تے سونا قرآن بیٹھا پڑے انصر تو بول رہے یار ہن کمبر دے دل وچ خیال آیا کدے مولا نماز پڑھا میں نا تے میں دا قرآن ون سنا دلان دے راز جانن والے امام علی بادشاہ پچھا مڑ کے ڈٹھا فرمایا کمبر آ جائے دے قرآن انہوں کوئی فائدہ نہیں دے بنا آ گئے نماز ادا کی تھی ہن سائیں گھر ٹر گئے تے کمبر آکھیا ہن تے ویلے آئے چلیے قاری صاحب کول اتھائیں تے میں مقناطیس سٹوں مینوں پتہ لگ سی کہیں میری گل دی سمجھ آندی پئی ہے قاری صاحب آئے کمبر آئے قاری کول السلام علیکم یا علی مدد قاری اور اندے تے متھے تے کھکھر بن گئی اس آکھیا علیک السلام ایک قاری آکھیا سامنے تا نیت پڑھدا ہے کدے ناطق دی تلاوت کیتی ہے ہن اسے یہ بولنا جناب کمبر فرمایا اے نیت پڑھدا ہے یہ سامنے تا نیت پڑھدا ہے کدے ناطق دی تلاوت کیتی ہے اس آکھیا قرآن ہکو ہے جڑا میں پڑھدا بیٹھا تو کیڑے دی گل کرنا ہے کمبر فرمایا میرا مولا علی اس آکھیا تواڈے ساڈے علی کار سمدے کھاندے بہندے تو قرآن بڑائی ودا ہے کمبر آدھا ہے جے سچی پوچھنا ہے تو تلاوتاں کر لے نمازاں پڑھ لے جتنے اوور ٹائم مرضی لا لیکن میری گل غور نال سنو زکے سنا جناب کمبر قاری دے مخاطب ہو کے فرما رہے ہیں کھڑی گل سنا بھائی خدا دی ذات گواہ ہے علی جنت دی راہ ہے علی والا بولے بھائی طاقت نال بولو حیدری سبحان اللہ پھر سنا بھائی خدا دی ذات گواہ ہے علی جنت دی راہ ہے خدا دی ذات گواہ ہے علی جنت دی راہ ہے علی جنت دی راہ ہے علی نہ دل وچ ہووے عمل بیکار ہیں سبحان اللہ
سبحان اللہ. جنہوں نے بھائی نوازش پہلا فکرہ یاد ہے نا بھائی ہاتھ ہی میرا ہے سینہ ہی میرا ہے یہ وجدہ کدہ ہی ہور دے او دی وجہ کیڑی ہے او دی وجہ کیڑی ہے سنا بھائی جڑا کوئی ماتم کر دے حسین دا دشمن سڑ دے ایویں گل ہے نا سبحان اللہ. پھر سنا بھائی جڑا کوئی ماتم کر دے حسین دا دشمن سڑ دے جڑا کوئی ماتم کر دے حسین دا دشمن سڑ دے حسین دا دشمن مر دے حسین دے دشمن کیتے اے ہاتھ تلوار ہیں بابا شاد رہو. میں لکھ فضائل پڑھدا رہا دو مسافرہ دور دیاں جنہ دی حسرت رومن دیے حسین دی مجلس وچ بیج نہیں وکھیندا جو کوئی وڈا ہے یا چھوٹا ہے. جتنے آئے بیٹھے ہو اسے ارمان تے آئے بیٹھے ہو نا جو بے موسمیاں لٹیاں علی دیاں دھیاں. مصائب طارق برا میری پنی ہوئی خیرات ہے جدہ میں گیا نا اکبر دے بابے دی ذریع تے میں ہاتھ جوڑے میں کہ مولا بندے کاراں کوٹھیاں مربے جائیداداں اولاد منگ دن میں نو جیڑا کچھ دیتا ہی میں راضیاں تیرے بوئے تو خالی کوئی نہیں بلدا ہون میں پنن آیا میں نو اکھیں تا وہ دے جڑیاں تیرے بے کفن پترہ نو رویں. حسین دی مجلس وچ بندہ باندھا ہے ارمان آستے ارمان تے او روندا ہے جیندا نقصان ہویا پیو وے تے دوے نو ارمان لگا پیو. مجلس پڑھیندی ہے تے بندے حیران ہو تے وے دن بات میں سوچے نا تمہیں پڑھیا کیوں اے جو نہیں رنے اولاد بڑی پیاری شاہ ہے. درجات من قبلہ حافظ محمد علی مرحوم دے وہ عادات دنیاوی 60 پہ ہوئے 60 پتر ہوئے انہاں دی محبت نو کٹھے چکار ایک یوسف تے یعقوب دی محبت برسی واتو پڑھ دیان بھئی 60 یوسف ہوئے 60 کتنی محبت آئی. کربلا بے کفن لاشاں چھوڑ کے ٹرے تے سیران نیزیاں تے سوار ایک جا آئیو جی آئیے ایک کمینہ تازیانہ لے کے آیا سجاد دی کھنڈ ستر لکھی اس تے امام پوچھے کیوں مرنا ہے آدن سنو اکبر نہیں نظر آیا تیرے بابے دا ساری نظر نہیں آیا تیرے بابے دا سر لبدا نہیں. سجادہ دے محبت تو میرے نالی ڈھیر اس لیکن اکبر نال ڈھیر محبت آئی. انہا اکبر دا سر لہا کے صندوق کچھ رکھویا میرے وطن آلے ہوں جس لئے تالا کھلا ہے نا وطن ڈکن چاہے این غریب پوتر دے لباں تے لب رکھی پیا تے ہولے ہولے آواز پیان دیئے ہائے میرا ڈاڑی لاندہ بچڑا اکبر تیرے جائے پوتر کوئی برچیاں ستے پلین دے. ایک جملہ میں پڑھنا ہے 5 ذاکر کٹھے تسا سن لو تے ذمے چپاؤ بے تسا علی اکبر پڑھنا ہے میں ادھر قرآن چواؤ ذاکر مکوی سن مضمون نہیں مکدا. میں ایک جملہ بزرگاں دا پڑھ دا داویں دی رات آئی
حافظ محمد علی مرحوم پڑھتا مالک کروٹ نال جنت نصیب فرماوے سے وہ آدھا اکبر تے عباس خیمہ دا پارا پہ دین دیاں چکر ولدی جاتے عباس فرمائے اکبر کل دن چڑھنا ہے جنگ شروع ہو سی تیری جوانی تو مکسی حسین دی ضعیفی تے اکبر تے وانیا آج ماں کو ملا اکبر آدھا چاچا میں راندہ ماں کول نہیں فرمایا او پالان علی ماں آئی جنہ نا آلیا ہے تو لیلا تو پترے وانیا ماں ملا اس جملے دا ثواب ہوئے حافظ صاحب نو پڑھ دے اندر اکبر عباس دے آکھن تے ٹریا تے ماں دے خیمے دا لڑ ہٹایا حمزہ سائیں جی میں قرآن بیٹھی پڑھ دی آئی نا میں دروازے درویک کیا جی بھول گیا ہے تیری ماں دا خیمہ تا نہیں اکبر آدھے اماں میں بھولا نہیں آج میں نو بھیجیا چاچے غازی یہ تے میں نو آدھا بس وانیا سکی ماں نو ملا حافظ صاحب پڑھ دیں جلدی نال اٹھیے قرآن جائز مقام تے رکھ کے پہلو پتر نو ملی نہیں دعا دے ہاتھ دراز کر کے دی اللہ شاءاللہ عباس دے فضل دی وڈی حیاتی ہوئے جے میں نو 18 سالہ دے بعد میرا مسلان دا پتر ملا ہے شاباش الحمدللہ الحمدللہ یہ میرے ہوندے نزادہ جے میں نو 18 سال دے بعد میرا ڈاڑی لاندہ پتر ملایا 18 سالہ دا پوترا ہی نا بہن لگ گئے یا ماں جھولی بتائی اکبر میری جھولی ہے چھپاؤ اماں جھولی ہے چھتے بچے باندھیں بی بی ادھی جوان ہو سے تو زینب واسطے میرے واسطے تھا آج جمعہ جو آج ملنا ایک خان جا گئی ایک باقی جہاں تے دل برے حسین آباد و شاد رہو میں نہیں کوئی ذاکر اے میرے گالچ کپڑا ہے سارے نے بہت بنتے ایک عرض پہ کرے نا کسے جاتے علی اکبر دا ذکر ہوئے نا کوشش کر کے رومنا چاہیے ہے جو پردے چ دو ماما باندھیاں علی اکبر دا مسائب پڑھی وے صفدر بھائی انصر بھائی تے بندہ چپ بیٹھا ہوئے پالان علی ماں دیئے تو ڈٹھا جنائی این تشریف دیاں ہی نہیں پلیں دے جنہیں میں پوتر پت واہ واہ بھلا ہونے الحمدللہ الحمدللہ اجرکم من اللہ مالک تھوڑی حاضری قبول فرماؤ قبول ہو گئی مجلس حسین دلا کے ران کربلا دا زواران جھولی چاک کے دعا کرنا شلا جوان اولاد دا دکھ اللہ کھائے نہ بھی کھائے آمین کھائے چاچا اتھے نبیاں دے حوصلے مک گئے کرو سوال سجادہ در کے پڑے آئی نبیاں دے حوصلے مک گئے کائنات جو پہلا یعقوب رونا پوتر دے غم میں 55 سال رو نا بے شک بولتے دسو چا کتنے سال 55 سال دے بعد اکھی سفید داڑھی سفید بزرگا نبی جان دائی پوتر جین دائیے بیٹھائی تختے بھائی جان اتنا رونا ہے اکھی تے داڑھی سفید ہو گئیاں اور کتنا ماتم کرے میرے جملے تے پہلے یعقوب نو 55 سال لگے داڑھی سفید ہو گئی اور میرے وطن دا غیرت مند مومن دوئے یعقوب نو 55 سال نہیں 55 مہینے نہیں 55 ہفتے نہیں 55 دہاڑے نہیں 55 گھنٹے نہیں 55 منٹ نہیں 55 قدم لگے تے داڑھی سفید آئے قدن ہوئیے جدا اکبر اکھ بابا میں لاندہ پیا
ارکاں دے بہار ٹر کے دا مینوں آوڑ دے مینوں ہائے الحمدللہ اجرکم من اللہ بھلا انہیں آئے کر کے رومنا لے آدھا جلدی نہ کرے مینوں آوڑ دے میری دید موک گئی بھلا انہیں شرما کے نہیں رومنا 55 قدمہ دے بعد داڑھی سفید بزرگا قدر ہوئی پوتر دی سران دی آیا ہے میں کتنا چھوڑے ہے مضمون میرے استاد محترم دے درجات تو میں نو پڑھ دے آئے نیڈا سونا آئی جدن لتھا ہے فوج عشقی آدیاں عورتوں چگردو آگئیں ایک دو انو آدیاں پہیاں جدن سونا آئی دا بابا مر گیا اس ایک بڑھڑی عورت ہے دوئی دا منڈا لاغ کیا دی رہنجنا کھینو داڑی ہون لگتی ہے دی امائی مار گئی اس ہائے کرنا جڑے ثواب سمجھ دے ہوئے ہائے چکرو شبیر قریب ہے پہلی گل کی تھی امائیاں پردہ کرو ملک جی بڑھڑی عورت پوچھے کہ لگ دائی سیدہ دا میں غریب دا پوترے عورت دیوت کیوں مرایا آئی سیدہ دا اے بچاواں او نا بچدا عورت دی کہ نا یا بچدا سیدہ دا نانے دا کلمہ نا بچدا عورت ماتم کر کے آدھئے تو جو کلمہ ودا بچائی نا تو کوئی حسین ہے واہ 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 بھلا انہیں شرما کے نہیں رومنا شبیر آدم آئی پردہ کار آدھی اکیڈا شریف ہیں اس جنگل اچھتے پردہ سیدہ دا روانا تو اڈا پردہ بچا مان میریاں بھائنہ جنگلاں چاہ گئیاں آدھی یہ دل نہیں منیندہ ایڈا سونا پوتر مرے پیو زندہ رائے ونجے اور تو ملک جی پردہ کیتا شبیر پہلا بوسا دیتا ہے ہاتھوں بھی تا سیر تے رکھشا جڑے دا ہاتھ ماتمی سیر تے رکھے جی میں دورو بڑھڑی عورت کھلی آئی آدھی مان ونجو حصے دا پوترے اور تادیاں پہلے نامے منے دی آدھی جڑے ویلے سامنے ہو پیان دا داڑی کالی آئی ہائے جڑے ویلے سیران دی آئے داڑی کالی آئی اور جڑے ویلے دا بوسا دیتا ہے داڑی سفید ہو گئی واہ واہ آخری 3 یا 4 منٹ پڑساں داڑی سفید ہو گئی اسے دا پوترے سیر چاہ کے جھولی پائے اکبر اکھی کھولیاں اے جملہ سمجھا لیا تو پوری مجلس سمجھا لئی اکبر اکھی کھولیاں ان پیو دے چہرے تے سیدہ مٹی ڈٹھی ہے اکبر دے بابا میں 3 دیاڑیاں دا تساں نالے 9 لاکھ نہ لڑیاں میں زمین تے جھڑیاں میرے چہرے تے تاں مٹی آدھے بابا دست سہی تیرے چہرے تے کیوں مٹی ہے انصر برا شبیر آدھے تو ایک کاری جھڑیاں ہے میں رائے کئی آری جھڑیاں سید آدھے تیرے قاتلہ تو پوچھ دایا الحمدللہ بھلا انہیں ایمیں روندے نزادار حسین دے بھلا انہیں ہون پیو پوچھے آئے کائی شاہ مانگ میں دے ماں قیامت تائیں زندگی لائے دے ماں آدھا تونجے بابے دے بعد زندگی دی لوڑی کائی فرمائنے تخت سلیمان منگا دے ماں زیادی اہمیت تو دے قدمان دی اکبرہ کائی شاہ منگیا میں دے ماں پیوہ کھیشہ جی کوئی شاہ مانگ میں دے ماں آدھے بابا جے عطا کرے نا مینوں ہوا بہن ملا چا جڑی ٹر دی آری میرے گال چھپائی چھپائین مینوں آدھی آئی بہنہ لیوانا پلو کے ہائے
امام فرمایا نہ گھبرا میریاں انگلی دے وچالے ویکھ امام انگلی ودھائیاں اکبر اکھی بھالیاں آدھے بابا پورا مدینہ دستا ہے میری بیمار بھائن کائی نہیں جدا کیس نہ کائی نہیں فرمائندے نہ گھبرا جتھا ٹر دی جا مٹی تے پیر لیا نہیں ذرا اتھے تا ویکھ جدا پیو آکھیاس اتھے ویکھ کیڑا ماتمی ہے جڑا ہائے نہ کرے اکبر نو زخمی بھول گیا سیدہ دے ہاتھ روکی تھائی ہون لاب پئی بابا تے بڑی مشکل نال سنیاتی وہ بیٹھی رون دیئے نال دیواران دے وہ اصغر دے چولے آئے چاہتی ہیں جی تے پئی مگ دیئے وہ دعا سغرہ وہ شاللہ ہووی ویر حیاتی بی بی آدھی میں کوئے تاں ڈا سکھائیں پلو بدھی آئیو کہیں سیرا سکھان دا واقعی اس وقت میں کرانا ہی پڑیا تیری محبت نو ایک کے 2:17 میں اور پڑھ دا اکبر دے بابا بھین تو مل گئی ہے لیکن منت لا میری آواز میری بھین تائیں پہنچا شبیر دی آوازی کی ہویا جے میں زخمی ہاں تا حسین سیدہ دے بول بھین سن دی پئی جدا پیو آکھیس بول بھین سن دی پئی بھامے جیڑا زخم آئی سینے چ تڑپیا اکبر مدینے دو منہ کی دل سیدہ دے تکو شادی تے وہ میں گھن ونیا پر گیا تھی مصروف پھرائے سیدہ دا لگ سانگ گئی میرے سینے ویچ تدویر دے موک گئے سا سیدہ دا میری مجبوری بڑھ گئی آئی اللہ لعنت اللہ الظالمین و سیدہ